نہیں ہونا۔ پچھے نہ ٹل جاوے نیویں تھاں۔ اللہ پاک خیر۔ بسم اللہ۔ پانی پیا دتا بکرے نوں؟ پیا دتا جی۔ پی لیا سو؟ کنا کو پیتا سو خادم؟ جنا توں پینا اونا ہی پیتا نا؟ تیرے گھٹ وی نہیں بھریا۔ اچھا، فیر توں وی نہیں۔ بسم اللہ، چک، بسم اللہ، ماشاءاللہ۔ دیکھو جی، آپے پیر چکیا ویڑے نے۔ ماشاءاللہ، بسم اللہ۔ ہور اچ وچھا جی، ماشاءاللہ، تے دو بندیاں نے پھڑیا ہویا اے۔ ادھروں اک بنھ لئی اے کلے نال تے اک ادھروں بنھ لئی اے آپاں درخت نال۔ اوراں نوں منہ کر لے، منہ اوراں نوں کرو، منہ اوراں نوں پیارے۔ چلو جی، شکر الحمدللہ جی، شکر الحمدللہ، الحمدللہ۔ دھپ آ رہی۔ گوشت جی سارا میں شاپراں چ پیک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردے میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک، اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ اور ماشاءاللہ جی، ماشاءاللہ ویڑے واسطے اسی جی سجاوٹ دا سامان لے کے آئے ہاں۔ سامان تاں یار لے کے آئے آں، لیکن جیہڑی چوائس ہے سی نا میرے دل وچ، اوداں دا نہیں لبھیا۔ اوہ جیہڑے دکاندار کول گئے، اوہ کہندے نیں بھئی ایہہ کوئی 5-7 دن پہلے لینا پوندا سامان۔ ہاں، میں بڑا پچھتایا گا، یقین کر جا۔ کوئی نہیں، انشاءاللہ تعالیٰ اللہ پاک نے اگلے سال دتا نا، یا اللہ پاک نے آپاں نوں ہمت، ہاں، یا اللہ پاک آپاں نوں ہمت دتی یا کسے ساڈی بھین نے ایداں ہی کہیا، تے انشاءاللہ تعالیٰ سوہنا سامان لواں گے چنگا۔ ایہہ وچھے ویڑے دی اے، ایہہ وی ویڑے دی اے، ہاں، ایہہ وی ویڑے دی اے، تے ایہہ وی ویڑے دی اے۔ ٹھیک ہو گیا۔ تے آہ بکرے دی اے، ایہہ رکھ کے آ کے پانے آں جی۔ اسی ہن چلے آں جی ویڑے نوں پان واسطے جی، ایہہ ہار ہور نالے دے۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ تے ماشاءاللہ جی اج عید دا پہلا دن ہے تے سب نوں عید مبارک۔ اور ماشاءاللہ جی کل دا ولاگ اسی شروع کیتا ہویا سی، پر عمران چلے گئے سی ویڑے ول تے اس لئی لیٹ ہو گئے تے اسی بکرے نوں وی نہیں سجا سکے۔ تے انشاءاللہ جی اج جیہڑا ایہناں نوں بکرے نوں سجاواں گے سوہنا پھلاں نال، تے پھل وی جیہڑے ماشاءاللہ رکھے ہوئے آ، تے انشاءاللہ ایہناں نال سجاواں گے تے فیر اس توں بعد جیہڑا باقی۔ صبح خیر میری یوٹیوب فیملی، السلام علیکم۔ مقدس، آہ تیرا جھاڑو جیہڑا توں پھیرن واسطے رکھیا، بکرے نے تیلا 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 کر دتا ای اے۔ میرا مکھن، میرا ملائی، میرا جادو۔ ایہنوں ادھر کر، جھاڑو اکٹھا کر دیاں۔ کر لے جھاڑو، میں ایہنوں ادھر کیتی کھڑا، ایہنے تے توں فیر کہنا کہ مینوں ایہنے ماریا، جیویں امی نوں کل ایہنے۔ لو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، الحمدللہ، ماشاءاللہ، کنا پیارا لگ رہیا جی۔ ہار پایا جی، جھانجراں پائیاں، اوہ دو اگلیاں پائیاں جی، سانوں پچھلے پیریں پان ہی نہیں دتیاں۔ مقدس وچاری کھپ کھپ کے چلی گئی، کہندی دو نہیں پوا رہیا، کیونکہ پچھوں فیر لو لت ماردا ڈردا وا۔ تے دو ہی میں کہیا چل رہن دینے جی۔ دیکھو ماشاءاللہ کنا پیارا لگ رہیا۔ ماشاءاللہ جی، پکھا چلا دتا تاکہ بکرے نوں ہوا ٹھنڈی لگے، کیونکہ صفائی سفائی ساری مقدس نے کر دتی اے جی۔ ایہہ دیکھو تھلے اج ماشاءاللہ جی ایہنوں اللہ دی راہ تے، بکرے دے کول جی میں ناں نہیں لیا کہ ایہنوں اللہ دی راہ تے قربان کرنا، کیونکہ ایہناں جانوراں نوں پتہ لگ جاندا، لیکن فیر وی میں احتیاط کیتی اے۔ اللہ پاک قبول کرے ساڈی اس بھین دی قربانی۔ صفائی سفوئی جی اسی ایتھوں کر کے تے بکرے نوں جی میں باہر بنھ دتا۔ تے ماشاءاللہ پٹھے میں لے آیا سی 10 کلو، اوہ وی پا دتے تے کھا لین ماشاءاللہ۔ تے جی جیہڑے قربانی والے بھائی نیں، اوہ آ رہے نیں، اوہناں نوں فون کیتا، کہندا اسی 15-20 منٹ تیرے کول پہنچ رہے آں۔ جنت گل تے امی جان۔ السلام علیکم۔ امی، تسی کپڑے کیوں نہیں پائے عید والے؟ اٹھو، پاؤ اللہ دے بندیو، کہ بکرے توں بعد پانے؟ ہاں جی، آجو، آجو۔ جنت دے جی کپڑے اجے نہیں پائے، ایہدے وال کٹانے جی دراصل۔ تے اوہ بندہ آ رہیا دوست میرا، اوہ کٹن والا وال، اوہنے کٹنے، فیر جی اسی انشاءاللہ کپڑے جنت نوں پواواں گے۔ ہاں، سائیڈاں توں ایتھوں امی نا بریک کرا دینا، تھوڑے تھوڑے چھوٹے کرا دیاں گے۔ صحیح اے نا؟ کیوں گلے گل؟ ہاں جی۔ چابی پئی اے، آہ چابی پئی جی۔ میں ہن سوچ رہیا جی نا بڑا گیٹ کھول دئیے۔ اوئے آ رہیا جنت۔ ایتھے ہی جی لٹکاواں گے۔ آ رہیا۔ بڑا جام ہویا پیا۔ اچھا۔ چلو جی، ماشاءاللہ، جنت گل دی جی کٹنگ ہون لگی، VIP cutting. عید دے دن ہی جی جنت گل دی کٹنگ ہو رہی اے۔ سویر دا کہہ رہے سی، "پاپا کٹنگ، کٹنگ، پاپا کٹنگ۔" چلو سر، شروع کرو۔ بسم اللہ کرو۔ VIP جی کٹنگ کر دیو ایداں۔ اوہ کی کہندے نیں اس کٹنگ نوں؟ ٹوکرا کٹنگ۔ ٹوکرا کٹنگ۔ ہور؟ مینوں پھڑ کے رکھ نا، میں اودھر باہر بکرے لئی وی چکر لانا ہوندا، کوئی بکرا ہی نہ لے جائے، ہیں۔ تھلے بہہ جا۔ چلو جی۔ آخر کار اللہ اللہ کر کے تسی آ ہی گئے ہو۔ ماشاءاللہ جی، قربانی واسطے بھائی ہوری آ گئے جنہاں نے قربانی کرنی ہے۔ ہاں، چھری لگ گئی آ؟ کداں؟ زین کدھر ساڈا؟ اوہ گھر تاں نہیں سی گیا ہویا؟ تیرا زین، میں کہیا پچھے گھر تیرے تے نہیں گیا ہویا سی؟ اچھا، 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 اچھا۔ لو جی، ماشاءاللہ، رسا رُسا بنھ رہے ہیں، جنت گل واجاں مار رہی۔ آہ ٹب پیا ہے نا؟ ہاں، ایہہ ٹب دھو کے گوشت واسطے رکھیا۔ ہاں، فیر ایہہ۔ اوہ دھپ تے بنھیا اے، تے پتہ نہیں، نہیں، پانی ہن میں ویسے پلایا، ویسے تسی پلا لو، کیونکہ تہانوں اس چیز the idea ہونا کداں پلائی دا۔ ٹھنڈا ہوندا پانی۔ پانی تے میں پلایا ویسے۔ آہ ہن ہی باہر بنھیا، تقریباً ادھا پونا گھنٹہ ہویا۔ آہ لومبی کڈھی دھوئیں والی تاں نوں۔ ہاں، ایہہ دھوئیں والی لومبی کڈھی اتاں نوں۔ ساری تڑک گئی، اوہ اس دن دے کل دوا دے گئی، اوہناں نوں کہنا سیگا وی۔ اوہ بس ذہن چ ہی نہیں رہیا، اوہ تڑک گئی ہے۔ ایہہ ڈگدی نہیں ویسے، ہے نا؟ ڈگنا ایہدا کی ہے کوئی۔ ہاں، کوئی نہیں، ایتھے اوہ پینٹ جیہا کر دیاں گے، پیا وا۔ بلب وی بلی جاندا ساڈا۔ ایہنوں بند کریے پہلے۔ ہاں، ایہہ ٹائلاں پئیاں سی۔ کداں بنے ویسے؟ ڈیزائن سوہنا بنیا نا؟ 2 دناں چ مک جانا۔ میں کہیا اوہ ہجے تاں ڈیزائن جیہڑا میک اپ آ، اوہ بناؤن والا وا۔ ہاں، ایہدے تے ٹائم لگیا ڈیزائناں تے۔ آہ پلر تے بڑے ڈیسنٹ جیہے بنائے نیں اپنے ولوں، تاں میری یوٹیوب فیملی نوں بڑے پسند آئے۔ آہ ٹک ایداں سارے، ہیں؟ سوہنا ہو گیا کم۔ ہاں، بس ہن جیہڑا ہے نا، رات نوں اسی ڈردے باہر سوندے نہیں ہے، کیونکہ اتے وائر نہیں لگی ہوئی کنڈیاں والی۔ ہر بندہ مینوں کہندا الیکٹرک وائر لگوا تیرا گھر باہر سائیڈ تے۔ میں کہیا جدوں اللہ نعمت دتی، انشاءاللہ لگا لواں گے۔ نہیں، اوہدا ایہہ ہے نا، جدوں کتے گھر چوں باہر جانا وا، اودوں اوہدی ضرورت ہے۔ نہیں، میں گھر اکثر نہیں نا ہوندا تے پچھوں امی گھر دے اکلے، بچی ہے۔ اللہ خیر کرے گا، لگوا لواں گے اللہ دے سپرد۔ پانی پیا دتا بکرے نوں؟ پیا دتا جی۔ پی لیا سو؟ کنا کو پیتا سو خادم؟ جنا توں پینا اونا ہی پیتا نا؟ تیرے گھٹ وی نہیں بھریا۔ اچھا، فیر توں وی نہیں پیندا؟ پانی پا کے لیا۔ کیہڑے درخت وچ؟ اوتھے؟ ہاں، اوتھے قربانی تکبیر پڑھ لو۔ اوتھے کر کے پڑھ لو گے نا۔ اور ایہہ پکی دے اتے پڑھ لینی آ، رڑھ کے خون اوہدے وچ چل جانا۔ ہاں۔ پانی مار کے روڑھ دینا۔ پانی مار دے۔ پانی نال خون کھور دئی دا۔ ہاں، بس ٹھیک، نہیں کھور دیاں گے آپاں۔ نہیں، ایہہ جیہڑا نا اوہ مالک نے، ٹاؤن دے مالک نے کروائی اینی سی۔ اوہ ایدے اگے تھوڑی جیہی رہ گئی سی، آہ کنڈے کُنڈے فیر اوہ سٹا دتے تاکہ کوئی لنگھے شنگھے نہ۔ ہن اوہ لانگھا لونگھا بند ہو گیا نا، ہن اوہنے ہور اگے وی دیوار کروا دینی اوہنے، کہہ رہیا سی کل پرسوں ملیا مینوں۔ نہیں، انشاءاللہ تعالیٰ عیدوں بعد جیہڑے گملے ہن نا، ایہناں دے کہہ رہے نا وڈے، نہیں، عیدوں بعد انشاءاللہ تعالیٰ نا ایتھے گملے لیاواں گے۔ ایتھے لیا اورے۔ خوبصورتی بناواں گے، ہریالی کراں گے انشاءاللہ گھر چوں۔ ایتھے رکھ لینا۔ کھول کے لیا، بسم اللہ پڑھ کے۔ ہاں جی، دسو، جیہڑا بکرا پچھے کر کے آئے، اوہ بھارا سی یا آہ بھارا؟ ایہہ بھارا بکرا۔ ہن اپنی ایمانداری نال دسنا، تسی وی کردے آ قربانی، کنے کو دا بکرا ہیگا؟ ایمانداری نال دسنا۔ نہیں وی ایتکی نہ میں منڈی چ گیا، نہ مینوں نہیں، سنی سنائی تاں ہونی۔ سنی ہے ایہہ گل وی ایتکی ریٹ تیز آ۔ ریٹ بکرے دا تیز آ۔ ایہہ کنے کو the idea, خادم حسین؟ پھڑنی آ کہ جاں پھڑنی آ ایداں ہی؟ کیوں بھائی؟ ریٹ کنے کی، ریٹ تاں دس ماڑا جیہا، کی آئیڈیا، کنے کو ہوگا بھا؟ آئیڈیا آصف؟ میرے حساب چ لکھ دے ایڑ گیڑ آ۔ چلو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ تھلے تے فیر لٹا تے لو۔ ایہہ جیہڑی آپی ہوراں نے جی سب یوٹیوب دعا کرنی فیملی، جیہڑی میری بھین نے دتا، اللہ تعالیٰ قبول فرمائے۔ ہاں، آپ میز دے نال پراں چٹائی پئی پئی ہے کہ کوئی نہیں؟ وڈی چک لو یا چھوٹی، جیہڑی تہانوں چاہیدی ہے، ایتھے وچھا لینے آں، کیونکہ باہر تاں سیک ہی بڑا۔ ایہہ کافی بتھیری وڈی آ۔ اوہ تاں کوئی نہیں۔ اوہ تازہ بڑا کپڑا ایہدے وچ وچھاؤنا۔ کپڑا وی چاہیدا؟ خون نہ لگے، ہاں، کپڑا وی دینا۔ چل، کپڑے دا وی حساب لانے آں۔ آ پروں کھچیں پراں۔ ایہہ کافی وڈی آ، اینی بڑی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لتاں سدھیاں کر دے ایداں، تاکہ تھلے گرے گا نہیں فیر۔ آصف، کنا کو وزن ہونا؟ ایہہ تاں ہن جدوں وچوں نکلوگا مال۔ نہیں، ویسے آئیڈیا تاں ہے نا؟ آئیڈیا میرا ایہہ تقریباً بن جانا تیرا ایہہ 35، 36 کلو۔ 35، 36 کلو صافی۔ اوداں ایہہ من توں اتے ہے۔ ایداں جیندا تے ایہہ 2 من دے نیڑے آ۔ اچھا، جیندا 2 من دے نیڑے ہے۔ جیہڑی گرمی ہے نا جی اج، گرمی ہیگی۔ اج کنا درجہ حرارت ہے جی؟ ایہہ دیکھیے۔ نہیں، 2 تاں، 12 وج گئے، 2 وجے۔ ہیں؟ 12 توں 3 وجے دی سورج صحیح بھکھدا۔ باہر ہوا چلدی ہے، درخت دسدے۔ ہاں، باہر ہوا چلدی ہے۔ فیر ہی پنکھے سر تے جاندے۔ ایس ٹائم درجہ حرارت جی ہیگا وا 42، تے پہلے 43 سی، ہن 42 ہو گئے۔ ہاں، کلیجی ساری رلا دئیے وچ۔ ماشاءاللہ جی، اینا گوشت نکلیا ہے۔ تولن واسطے جی، ایہہ دیکھو، ایہہ اسی کنڈا لے کے آئے آں، ہتھ والا، انج کر کے ایزیلی تولی جاؤ۔ میں آکھیا ایہہ لے لئیے، نہیں تاں دکاناں تے بھج کے جاؤ، یار کنڈا دئیں، یار کنڈا دئیں۔ اوہ کوئی دیوے نہ دیوے، اپنا لے کے آ جاؤ۔ مکس کر لئیے جی سارا کچھ۔ ہاں جی، ایہہ شاپر جیہڑے نا بڑے زبردست نیں۔ ایہناں تے بکرا وی بنیا ہویا، اٹھ وی بنیا ہے تے ویہڑا وی بنیا ہے۔ جیہڑا جانور ہے نا، ہاں، آہ بکرا، اٹھ، ویہڑا، ایہناں چوں پیک کردے آں۔ چلو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جی 74 گرام ہویا ہے، 704 گرام۔ لے جی، میں ہن ہور پایا، ہن دیکھنے آں کنا ہو گیا۔ ایہہ جی میں کر رہیا کلو کلو دے پیکٹ۔ لو جی، ایہہ ہو گیا 1 کلو 3 گرام، یعنی کہ سارے پیکٹ جیہڑے میں دیکھو نا کلو والے کر رہیا۔ شکر الحمدللہ جی، شکر الحمدللہ۔ گوشت جی سارا میں شاپراں پا لیا۔ کچھ شاپر جی ایتھے جیہڑے محلے چ سی میرے، اگے چار پنج گھر میں اوتھے دے آیا۔ سارے شاپر جی 1-1 کلو دے نیں۔ کوئی اک، دو، تن، چار، پنج، چھ گھر سی، چھیاں گھراں نوں جی کلو کلو والے میں دے آیا۔ ایہہ باقی شاپر جی بنھے پئے آ تے انشاءاللہ تعالیٰ جی ایہہ جا کے ہن تقسیم کر آؤنے آں۔ تے جیہڑا اسی گوشت گھرے رکھیا ہے، اوہ مقدس کدھے جیہڑا میں تینوں دتا، پکا رہی ہیں؟ جی۔ سری وی دے دتی جنہاں نے بکرا کیتا وا، تے کھراڑے جیہڑے ہیگے، اوہ اک ایتھے بزرگ نیں، اوہناں the wife ہے، اوہ کہندے سی کہ میرے جیہڑے میاں نیں اوہ بیمار نیں تے اوہناں واسطے سانوں کھراڑے دے دیو۔ اوہناں نے 2-3 دن پہلے سانوں کہیا سی تے اسی کہیا جی اودھر دے دیاں گے۔ تے امی جان ماشاءاللہ جی ادھر بوتل پیتی تے نال مٹھیائی کھا رہے۔ تے مقدس، میں فیر جا کے دے آواں، ہیں؟ گوشت تقسیم کر آواں، دوپہر ہو رہی، خراب ہو رہیا، نالے اس توں علاوہ لوکاں نے گھرے پکا دے آواں گے، ٹائم نال پکان گے، ہیں؟ ٹھیک۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، الحمدللہ۔ تے گھر دا جیہڑا کھانا شانا میں بنا کے تے اس توں بعد قربانی وی ماشاءاللہ جی ہو گئی ہے۔ تے ہن جی تقسیم وی کر کے آ گیا میں، الحمدللہ۔ ہر گھر دے وچ جا کے دتی۔ اینی گرمی سی نا، میں کہیا کوئی وچارا ایہہ نہ ہووے کہ اوہ شام نہ ہووے۔ ہاں، پکان the time سی تے دھپ وی بڑی تیز سی۔ ہاں جی، بالکل۔ تے باقی صفائی وغیرہ وی الحمدللہ جی کر لئی ہے، کھانا میرا تیار ہو گیا وا۔ تے تھوڑا بہت رہ گیا کھلارا، میں آن کے کھنڈوں گی۔ تے ہن اسی چلے آں جی آپی ول، تے آپی ول جا کے نا گوشت دے کے آنے، کیونکہ آپی دے گھر رہ گیا، باقی ساریاں دے تقسیم کر دتا الحمدللہ۔ ہاں، تے امی جان کھڑے جی، امی کہندے میں کنڈی لا لینی آ۔ ہاں جی۔ ہاں، آ جاؤ جی۔ آہ دیکھو ماشاءاللہ صفائی ستھری کرتی۔ آہ سیڑھی تھلے وی چنگی طرح مار دتا برش۔ ہاں جی۔ ایتھے بکرے نے مینگنا مونگنا کیتی ہوئی سی نا، ایتھے بلڈ بلوڈ ہویا سی بکرے دا، اوہ وی صاف ہو گیا۔ آہ ویکھ، آہ ایتھے رہ گیا۔ آہ کیڑیاں کنیاں کٹھیاں ہوئیاں پئیاں۔ چربی ہے۔ ہاں، میں وی جی، میری یوٹیوب فیملی، ہن نہایا واں تقسیم کر کے، ٹائم جیہڑا 4 وج گیا تے ہن جا کے نہایا واں۔ ہاں جی۔ تے نہا کے جی ہن میں کپڑے شپڑے اسی وی پا لئے ہے۔ شکر الحمدللہ، ہاں، عید منا لئی ہے۔ ہاں جی امی، جنجیری پئی ہے، تے آہدے تسی کنڈی لا لو تے اندر بیٹھو، ہیں؟ پکھا چلا دیاں کولر پانی والا؟ چلا دے۔ چلو اندر ٹھنڈی تے پوے، آ جاؤ چلا دینا۔ ماشاءاللہ جی، آپی ہوراں نوں گئے سی اسی گوشت دین تے نال جیہا نا سانوں گوشت دے دتا، نمکین گوشت۔ نمکین گوشت جیہڑا نا آپی ہوری بہت ہی اچھا بناندے نیں، یقین کر جو بڑا ٹیسٹی ہوندا۔ ایہہ نمکین۔ نمک لگا ہے نا صرف، یعنی کہ مرچ مسالہ کوئی نہیں ایہدے چ۔ ہاں، چلو کھیر دے مینوں تھوڑی، میں کھیر کھا کے تے فیر جاواں ویہڑا لے آواں یار، دیر ہو رہی ہے، ویہڑا لے آؤنے آں۔ ہم بھی جائیں گے ساتھ۔ لو جی، صبح دا اینا مصروف سی نا، تے اجے تک کھانا نہیں کھادا۔ ایہہ ہن کھیر صرف جی میں کھان لگا، تے کھا کے ایہہ وی میں چلے جانا ویہڑا لین واسطے۔ رات نوں ہی انشاءاللہ کھانا کھاواں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ Good, thank you, very nice, very good. بہت اچھی کھیر، مزیدار، ٹیسٹ، ذائقے دار۔ ایہہ نمکین گوشت کھول کے کداں دا؟ واؤ۔ پچھلی قربانی تے باجی نے دتا سی نا، بہت مزیدار سی۔ راتی کھانے چ کھاواں گے۔ توں وی چوں کھانا تے کھا لے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، الحمدللہ جی، ویہڑے کول اسیں پہنچ گئے آں۔ تے نیانا ماشاءاللہ دیکھو جی کی کھلا رہیا اے۔ او کی کھلا رہیا اے؟ ایہہ آٹا جی۔ آٹا تے پٹھے تے، کیا بات اے، ماشاءاللہ، ماشاءاللہ جی، کیڈا سوہنا کھڑا اے جی، دیکھو، شکر الحمدللہ۔ تیرے نال ویسے ای ایہدا پیار ہو گیا لگدا اے، ہے نا؟ ہاں جی۔ کیا بات اے۔ آ جی اسیں راتیں دے گئے سی تے راتیں ایہنے فیر نتھ جیہی پوائی نہیں اے تے ہن ماشاءاللہ جی پائی کھڑا۔ کڈے شوق نال کھا رہیا جی ماشاءاللہ، دیکھو تسیں۔ ماشاءاللہ۔ قربانی جی ایندا ای ناں ہوندا اے، یقین کر جاؤ کہ جیہڑی تہاڈی کوئی سب توں زیادہ قیمتی چیز اے نا، اللہ دی راہ تے اوہ قربان کرنی چاہیدی اے۔ تے ایہہ وی ویکھو ہن جی، ماشاءاللہ بچے نے سنبھالیا اے، سانبھیا ایہنوں، یعنی کہ خیال کیتا ساڈے کچھ دن، تے کنا پیار ہو گیا ایہدے نال۔ ہاں، پا لا، پا دے، پا دے۔ ماشاءاللہ۔ آ اتاں، آ جیہڑا نہیں اتاں سنگ جیہا بنیا ہوندا۔ ہاں۔ ایتھے شیر لگا اے۔ ماشاءاللہ۔ چائے پیندے پیندے جی سانوں نھیرا ہو گیا شام۔ تے وچھا جی ویہڑا اسیں چھوڑ لیا ماشاءاللہ۔ ایہنوں جی ہن لدن لگے اسیں رکشے تے، میرے لئی آؤنا۔ رکشہ کدھے اے؟ ماشاءاللہ، یوٹیوب فیملی تسیں دسنا جی، ویہڑا اسیں سوہنا لیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ایتھوں چڑھنا نہیں ہیگا، ایہہ اگوں جگہ پچھوں اچی ہونی چاہیدی جگہ۔ پچھوں برابر ہووے۔ پچھوں برابر ہووے تاں چڑھنا ایہنے۔ ایدھر لے گیا آ اوتھے۔ او اگے کتے، کتھے بابا جی؟ ہن جی اوتھے کوئی اچی جگہ دیکھدے آں، اوتھے رکشہ لانے آں۔ کی ایہنوں کہہ رہیا؟ میں کہیا لڑیا بولیا بچہ آوے۔ لڑیا بولیا، اچھا جی، ویہڑے نوں بچہ کہہ رہیا جی، لڑیا بولیا بخشیا جی۔ ایہناں دی جی اپنی زمین زمون ہیگی تے دوست نیں ایہناں دے والد، تے اس واسطے جی ایتھے چھوڑیا سی۔ بس، بس، ایتھے صحیح اے۔ تھوڑا جیہا پچھے کر۔ بس۔ روڑا کدھے؟ آ میں پیا لانا، اک منٹ۔ آ روڑا تاں تھلے وی پیا سی۔ چل چھوڑ کھاں۔ رک گیا۔ روڑا کوئی نہیں ہور۔ لے جی بسم اللہ کر غیور، بسم اللہ کر کے ایہنوں چڑھا۔ بسم الله الرحمن الرحيم. فبأي آلاء ربكما تكذبان. لگدا اے ماشاءاللہ۔ بسم الله الرحمن الرحيم۔ چڑھ گیا، چڑھ گیا، بسم اللہ۔ کرماں والا چڑھ گیا، شاباش۔ شاباش۔ بسم اللہ، چک، بسم اللہ، ماشاءاللہ۔ دیکھو جی، آپے پیر چکیا ویہڑے نے۔ ماشاءاللہ، بسم اللہ۔ چل، چل میرا پتر، چل۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، ماشاءاللہ۔ کیڈا پیار نال چڑھیا۔ نہیں تاں ویہڑے چڑھدے ای نہیں اے۔ دو دو گھنٹے ذلیل کردے آ۔ اوئے، بسم اللہ۔ لا، سریا لا پہلوں آ۔ ڈالا لا لو۔ اور اک منٹ، اک منٹ، اک منٹ۔ اور مینوں پھڑا۔ چل چھڈ دے۔ بسم اللہ، چل چڑھ گیا۔ سریا لا لا۔ پہلے ڈالا ڈولا لا لا نا۔ اک منٹ، سٹ چا رسا توں۔ شاباش۔ رسے نال پچھے ای نہ ہو جاوے۔ نہیں، اللہ خیر کرے۔ نہیں، ماشاءاللہ، بچے دا تو بڑا خیال تسی رکھیا یار۔ اللہ پاک تہاڈی محنت وی قبول کرے تے جنہاں نے دتا ہے اوہناں دی وی قبول کرے تے ساڈی وی قبول کرے۔ بسم اللہ، بسم اللہ۔ اچھے پیار والا ہے جانور۔ پیار والا، ہاں نہیں ہے، ماشاءاللہ بڑا پیار۔ غصہ کرو نا تے موڑے بڑا قابو۔ ہاں، غصہ کرو فیر قابو نہیں ہوندا، اوداں پیار نال چلو تاں پیار نال چلدا۔ ہاں، ماردا ہے؟ جے سوٹی شوٹی وکھاؤ نا یا دبکا شبکا تے موڑے دینا مریندا۔ ہاں، نہیں، پیار نال تاں دنیا چلدی پئی ہے۔ ایہہ وی آہندا مینوں پیار نال چلاؤ، بھاویں جو مرضی کرا لو۔ کر دے۔ ہاں، اک سائیڈ تے نمو کرنا نا۔ ہاں، اک سائیڈ تے کرنا نا، مڑ اس طرح ادھر کپڑے۔ ہاں، اک سائیڈ تے کرے۔ سائیڈ تے کرن دے۔ غیور، اس طرح کرو، جیہڑا چارہ ہے نا کترا پٹھے، اوہ بورے چ پا دے۔ اوہ اسی نال رنگیلی تے سکوٹری تے رکھ لینے آں۔ دھیان نال جی، بسم اللہ پڑھ کے ہولی ہولی جانا، آہستہ آہستہ۔ او بسم اللہ، آرام نال، بسم اللہ، بسم اللہ۔ ایہہ ہلدا کیوں پیا اینا یار؟ رکشہ تاں نہیں چھوٹا؟ نہیں، نہیں۔ اچھا، اچھا، دیکھو۔ شکر الحمدللہ جی، اللہ پاک دی خاص رحمت اور کرم دے نال۔ ڈر اسی رہے سی کہ ساڈا جیہڑا وچھا رستے چ کوئی پریشانی نہ کرے، لیکن شکر اللہ دا جی اسی پہنچ آئے آں۔ ہن کلا جی اسی ٹھوک رہے آں، ٹھکدا نہیں پیا؟ نہیں، پراں نوں کر۔ نہیں، ایڈی وی نہیں پکی جگہ۔ تھلیوں جیہڑا نا ایہدا منہ نہیں ہونا کلے دا۔ کلے دا منہ بنیا ہویا تے پکی بڑی جگہ۔ ایتھے ٹائم کلے دا منہ ہی مڑ گیا۔ ایتھے ہن ٹھیک۔ ایتھے وی کوئی نہیں آنی۔ ایتھے وی کوئی نہیں جانا۔ ایہہ میں تینوں دساں، ایتھے پتھر ہے بھائی جان، تھلے پتھر ہے۔ مار سٹ یار۔ مار کھاؤن۔ نہیں جانا۔ ایتھے لیا توں کچے۔ نہیں، ایتھے پتھر، ادھر پتھر، ایتھے پتھر کوئی نہیں۔ ایتھے۔ اچھا۔ ہن صحیح جا رہیا، ادھر پتھر سی۔ اک اوہدی سائیڈ ادھر بنھ دیاں گے، اک اوہ درخت نال بنھ دیاں گے۔ ایہہ سامان جی اسی اوتھے لے کے آئے آں۔ ویکھیں باہو، چھڑ رہندے وی سدھی سادے متھے چ وجی۔ ہاں۔ بس کر۔ نہیں، نہیں۔ ایندا کوئی پتہ نہیں، ایندا جنا ماشاءاللہ زور والا بچہ ہے نا، ویڑا۔ ایہہ جی مٹی پئی ہے، اس مٹی تے رکشہ لا کے سائیڈ تے فیر ویڑا سانوں لاہنا پینا۔ استاد جی، بیک کرنا پینا۔ بیک ہو جاندا کہ ہتھاں نال پھڑ کے کرنا؟ ہو گیا، ہو گیا، ہو گیا، ہو گیا۔ بسم اللہ، بسم اللہ۔ وٹا دیں غیور، وٹا دیں، وٹا۔ ایہہ ایتھوں اٹ چک۔ اوہ اگے اٹاں پئیاں، اٹاں پھڑ کے لیا۔ ایتھے پئیاں ہونیاں دو روڑے اٹاں۔ بس کرنا پچھے ہور کہ نہیں؟ اٹاں تاں لے کے آ گیا۔ اوہ سائیڈ توں، ایہہ دوناں سائیڈاں توں کھولو، ایہہ پرے آ سریے جیہے لاہ لو تھلے۔ دیکھ کتے دھیان نال۔ اگوں کھولنا نہیں، اک منٹ پچھوں آ، پہلے کھول لئیے۔ ہاں، کھول لے، کھول لے۔ کیونکہ اگر پچھوں کھولدا فیر پیراں دے تھلے آ جانے۔ ایہہ ایداں مڑ کے اترے گا؟ نہیں، یہ پچھے۔ یہ پچھلا۔ اچھا، پچھے لوے گا۔ ماشاءاللہ جی، چاند دیکھو کتنا پیارا آفتاب نال چمک رہیا ہے اپنی۔ اینوں ہن دھیان نال لاہنا پینا ہے، دوناں پاسوں پھڑ کے، اوہ نہ ہووے کہ کتے رکشہ ہی سائیڈ تے ہو جائے۔ استاد جی، دھیان نال۔ دوناں پاسوں نا اکٹھا کھولیا جے۔ اکو جیہا کر کے۔ ماشاءاللہ، بسم اللہ۔ جی آیاں نوں۔ ایہدا ناں وی کوئی رکھیا کہ نہیں؟ ہاں۔ اللہ دتا ناں رکھ دیو۔ اللہ دتا ہے تے ناں وی اللہ دتا رکھ دیو۔ پتہ نہیں ہن ایہہ صحیح ہے کہ نہیں۔ چلو، اللہ خیر کرے گا۔ پیار محبت نال، عزت نال، پیار محبت۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے بسم اللہ، آرام نال، پیر پھسدا پیا اوہدا۔ بسم اللہ۔ آرام نال، دھیان نال، دھیان نال۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ خیر نال آ گیا۔ اینا زور وچ وچھا جی ماشاءاللہ، تے دو بندیاں نے پھڑیا ہویا۔ ادھروں اک بنھ لئی کلے نال تے اک ادھروں بنھ دئی آپاں درخت نال۔ اوراں نوں منہ کر لے، منہ اوراں نوں کرو، منہ اوراں نوں پیارے۔ نہیں، سکی تے اوہ ہو وی سکدی اے، پتہ نہیں، مینوں تاں پانی زیادہ اس درخت نوں دے بیٹھا تاں کر۔ ہاں، ایداں کر کے بنھو۔ ہاں۔ پہلاں لما پیر لگے تے نہ جاسے۔ پہلاں تھوڑا لما کر دے رسی۔ پہلاں تھوڑا لما کر لے۔ نہیں، نہیں، نیواں، پٹھے پُٹھے کھانے نا۔ پٹھے لے آیا میں۔ اچھا، ماشاءاللہ جی، اللہ خیر کرے جی آیاں نوں۔ ٹب جی مینوں نہیں لبھ رہیا، لے آ پیا۔ منجی امی لے جانے آں۔ ایہدے کول رات رہنا پینا، جاگنا پینا ویہڑے کول۔ ایتھے نہیں بننا؟ نہیں، ایتھے اندر کتھے بننا، اندر ایہہ قابو نہیں آنا۔ ایہہ دو پٹھے کدے بھج جانا ہوندے نیں؟ آ جانے۔ آ جا۔ بنھ چھڈنا۔ اوئے آ جانے۔ نہیں، نہیں۔ بھج گئے۔ پانی وی کسے شے پیوا لینے آں۔ پہلے پٹھے تے پا لے۔ آٹا لے آواں؟ ہاں جی، آٹا لے آؤ۔ کہ آٹا ہے ایہدے چ؟ نہیں، ایہہ آٹا کوئی رلیا ہویا، اندروں چا لیندا۔ اچھا۔ ہاں جی، ایتھے لئی آٹا، کیونکہ آٹے تے ایہنوں ہلا دتا، اس وجہ توں نا فیر ایہنے چلو جی، ایہہ کم وی مکمل ہویا۔ اج گرمی بہت ہے جی، اندر ہی بڑا سیک ہے۔ آہ لے۔ ایہہ تیرے نال ایہدی دل لگی ہے دراصل، سانوں تاں اونج ہی ڈر لگدا ہے۔ دیکھ نا۔ ہاں۔ لو جی، غیور نوں ہن عیدی دئیے، پانی شانی دئیے، کھلائیے پلائیے، ہیں، رجا کے۔ پانی وی پینے آں، سارا کجھ کرنے آں۔ غیور، ٹینشن، تیری خدمت کراں گے، جے توں وچھے دی کیتی نا، اسی تیری کراں گے۔ نہیں، بس تسی میرے راضی رہیا کہ میں تہاڈے وچھے دی خدمت۔ نہیں، نہیں۔ نہیں، اسی تیرے کناں تے ہی راضی آں۔ ہاں، غیور۔ ساری تسی کھانی۔ الحمدللہ جی، انتظار دی گھڑیاں ختم ہوئیاں جی۔ ٹائم ساڈے کول ہو گیا وا 4 وج کے 13 منٹ تے بندے قربانی دا جانور کرن واسطے جی آ گئے۔ لو جی ماشاءاللہ، ساری رات جی اسی جاگ کے کٹی ہے۔ رشید جیندا پھردا؟ ہاں جی۔ رشید، ایہہ ابا ہوراں نوں تسی جاندے ہونے۔ رشید ایہہ گھر بنا کے گئے ساڈا۔ نال تن چار بھائی ہور نیں۔ ایہہ مستری ساڈے۔ ماشاءاللہ جی۔ کرو ایہدا جو کرنا نا، ایتھے ہی کرو۔ نا گوکا وا بھیڑا وا، بنھے نوں کر۔ ویہریا بھیڑا وی ہے ایہہ۔ ہاں وی ویہریا بہت بھیڑا۔ کتے اللہ نہ کرے، اللہ نہ کرے۔ کھول لاں گے بھا، کھول لاں گے۔ پریشانی نہ بنے، کیونکہ ایہہ جے مچھر گیا نا۔ ہاں جی، ہاں جی۔ نہیں، ایتھے ہی کم کر لینا بھا جی۔ اسی جو کرنا ایہدا ایتھے ہی کر لینا۔ ایتھے اسی ایدھروں لے جانا آپے۔ ہاں، لو جی، ماشاءاللہ، رسیاں رُسیاں جی پین لگیاں اینوں۔ تے انشاءاللہ تعالیٰ جی، اللہ پاک خیر کرے، تہاڈے نال معاملات شیئر کراں گے جی۔ ویہڑا ہو گیا، کداں ہویا، اللہ پاک خیر نال کرے بس سوہنا رب۔ بندے جی پنج چھ جنے آ جی، اینوں اللہ دی راہ تے قربان ہونا ہے۔ ٹینشن نہیں لینی کسے قسم دی۔ اللہ پاک خیر کرے گا۔ رسا پچھوں وی پاؤنا؟ ہاں جی، ہاں جی۔ اوہ اک طریقے نال رسا پاندے، اوہ جانور دا پتہ ہی نہیں لگدا، تھلے لیٹ جاندا۔ رک جا، پچھے تے لت ماردا ہوندا۔ رک جا، رک جا۔ اک منٹ رک جا، رک جا، رک جا۔ بسم اللہ۔ رک جا، رک جا، رک۔ میرا پے گیا رسا؟ ہاں جی، رسا پے گیا، باقی ہن جی اینوں اللہ دی رحمت نال جیہڑا نا۔ وڈا رسا، اک نا نواں جیہڑا دوآ۔ ایہناں نوں کچھ نئیں۔ ڈبل نہ کرو، سنگل ای پا دینا۔ نئیں، نئیں، دوآ رسا لیا کے دیو مینوں۔ ڈبل آ؟ نئیں، نئیں، سب کر، ڈبل نہ کر۔ ایہنے ویسے ای لیٹ جانا وچارے نے۔ نئیں، احتیاط چنگا ہوندا۔ احتیاط چنگا۔ ہاں، ویہریا بھیڑا، لیکن اللہ دی راہ تے قربان ہونا بڑا سیانا اے۔ بہت سمجھدار اے۔ جس نے دنیا چ لے آیا، اوہدے کول ای چلا۔ لو جی، میں لائٹ وڈی جیہڑی اے، چلا دتی اے۔ دن چڑھ گیا لائٹ دا۔ ہاں، ایہنوں ایسے واسطے میں چارج کر کے رکھیا ہویا کہ آہ لائٹ اے جی میرے کول، فوجیاں والی لائٹ۔ ایتھوں وی کھولو، کلے تے بنھیا ہویا، اودھروں وی کھول لو۔ بوٹا وی سک گیا۔ ایہہ لو لو توں سک گیا۔ انشاءاللہ ہو جاؤ کھرا۔ کلے والا وی کھولو تے ادھروں وی کھولو، بڑا ٹائٹ کر کے بنھیا سی۔ آہ جیہڑا آ بھئی عمر، جیہڑا کلیارا اے نا ایہدا، آہ کی کہندے ایہنوں؟ آہ لال جیہے رنگ دا، ایہہ لاہ لیا جے، خراب نہ ہون دیوے۔ کیونکہ ایہہ جیہڑے منڈے چھڈن آئے سی، اوہ کہندے سی سانوں ایہہ چاہیدا۔ میں کہیا جی کوئی گل۔ بڑا طریقہ کار اے، اس طرح رسا پان نال جانور تھلے آ جاندا۔ بسم اللہ پڑھ کے جیہڑا نا۔ لائٹ ساڈے کول جی اوہ ویکھو کنی وڈی چل رہی اے، لیکن بیٹری دی لائٹ میں اس واسطے کیتی تاکہ جیہڑا نا نظر آوے۔ فیر جے گلوں ایتھوں کھول لیا سی، گانہہ توڑ لینا سی۔ ہن اگانہہ نئیں ہونا ہن۔ پچھے نہ چل جاوے نیویں تھاں۔ اللہ پاک خیر۔ بسم اللہ الرحمن۔ بسم اللہ الرحمن۔ لت مارو، صبر کر۔ بل پا، بل، بل، لت بل پا۔ اللہ دے ناں تے قربان ہونا اے میری جان۔ سکون نال لیٹ جا۔ دیکھو نا، ہلدا ای نئیں پیا، لتاں ای وچارا نئیں کھچ رہیا اگلی لتاں دے۔ اپنا بندوبست کرنا کہ نئیں کرنا؟ نئیں، کرنا تاں ہیگا، لیکن اوہ گل صحیح اے، لیکن میں اک گل کر رہیا۔ اللہ پاک دی قدرت، اللہ پاک دی شان۔ اک ہور دے۔ بل ہور پا لا ایتھے۔ دیکھو کنا پیار نال لیٹ گیا، کوئی اوہ زور نئیں لایا۔ نئیں زور لایا۔ نئیں نا، زور نئیں نا لایا۔ کیا بات اے، قربان جاواں اس دی شان توں۔ آہ کلیارا لاہ دیو ہن۔ نہ ہجے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اک منٹ ہلے ہٹ کے۔ آہ ایتھوں کھولو گٹھ ایہدی۔ آہ والی گٹھ، آہ کھولو۔ چھری نال کٹ دیو۔ نئیں، کٹ کے بیکار کرنی آپاں۔ یار، اوہناں دے کم آ جو ایہدے۔ دبی، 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 دبی۔ اللہ پاک خیر کرو۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ نتھ نہ کڈھو، نتھ نہ کڈھو، نتھ نہ کڈھو۔ نتھ نال فیر نا زور درد ہوندی اے۔ آہ کم کرو۔ چھڈ دے ایہنوں، مورھلی لتاں رسا پا، رسا ہو۔ رسا پیٹی پئی اے نا۔ نتھ رہن دیو، نتھ نال کھچیاں نوں درد ہوندی اے۔ کر لتاں۔ ایتھے لیا۔ ایہنوں تھلے دی پا لا تے۔ ایتھے دی۔ لائٹ میں اچی کیتی ہوئی اے۔ بسم اللہ۔ یا اللہ خیر، یا اللہ خیر، بسم اللہ۔ اللہ پاک توں رحیم، توں کریم۔ ہاں، ادھر ای چارہ چورا ادھر کر دی۔ ہن تاں لتاں صحیح بنیاں گئی۔ ویکھو نا، اوہ ایزی ہو گیا وچارا، زور نئیں لا رہیا۔ کہ زور لا رہیا؟ نئیں، نئیں، بس ایزی ہو گیا۔ ہاں، صرف اوہ تسی جدوں نتھ کھچی اے نا، اودوں درد ہوئی، اودوں لتاں ماریاں۔ کتھے؟ ایہنوں ہن نئیں، ایہنوں۔ ہاں، کہی دے نال اوہ کہندے ٹوبا تھوڑا پٹ رہی اے، کہی چکن گئے آ۔ ایتھے سیڑھیاں تھلے پئی پئی عمر۔ لبھی؟ آہ سیڑھی اتے دیکھو، سیڑھی دے اتے۔ نئیں، نئیں، آہ ایتھے اگے سامنے۔ ہاں، ایہی۔ ایتھے کر کے ٹویا مار لئیے۔ سائیڈ تے ہو کے کھڑا ہو۔ سائیڈ تے لت بھرا دیندا ہوندا۔ کہندا کی پتہ نہیں۔ ایہہ ایتھے لے۔ ایہہ ایتھے صحیح ہے نا ہن مونہہ؟ گردن پچھے نوں کر لو۔ بس ٹھیک ہے جی۔ ہیں؟ دن وی جی ماشاءاللہ ہو گیا، ساری رات اسیں جی جاگ کے کٹی ہے۔ تسیں دیکھ رہے ہو دن جیہڑا چڑھن لگا ہے، ہور 15-20 منٹاں تک روشنی ہو جانی ہے، ادھے گھنٹے تک۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ اے میرے پیارے جانور، دیکھو جی، تکلیف ہوندی ہے، لیکن حلال ہوندا جانور جسے دکھا نہیں سکدے یوٹیوب دے وچ۔ بس تسیں دعا کرنی ہے کہ جیہڑیاں ساڈیاں بھیناں نے یا بھائیاں نے دتی ہے اللہ دی راہ تے، اللہ قبول فرمائے۔ جانور جیہڑا ہے جی، اللہ پاک دی رحمت نال، اللہ پاک دی رحمت نال ساڈا قربان ہو گیا ہے، تکبیر ہو گئی ہے۔ ہن جی میں کہ ایہناں واسطے چائے بنانے آں۔ چائے میں نہیں رکھنی، ہور گھر دے نوں تھوڑا اٹھانا آپاں، میں ہی چاہ بنانی ہے جی۔ ماشاءاللہ جی، الحمدللہ جی، چائے بن گئی۔ ایہہ چھ بندیاں دی، اوہناں دی، تے ایہہ اک چھوٹے جیہے کپ وچ میں پی رہیا۔ ماشاءاللہ جی، تے مدینہ شریف بنیا، مدینے پاک، اور دوسری سائیڈ والے مسجد نبوی بنی ہے اس کپ تے۔ ایہدے نال دے چھ کپ ساڈے کول نیں جی۔ چلو جی، اللہ پاک دی جی، بسم اللہ الرحمن الرحیم۔ دن وی چڑھ گیا جی، دیکھو۔ جھاڑو پھیر دئیے۔ چلو جی، الحمدللہ کم ساڈا تقریباً کمپلیٹ۔ کیڑیاں بڑیاں ہیگیاں۔ ہاں، کل بکرا کیتا ہے نا جی اسیں، تدے کیڑیاں بہت نیں۔ تے میں آکھیا چٹائی وچھانی ہے جی، جھاڑو پھیر لئیے۔ ہاں جی، چٹائی لے آواں؟ ہاں جی، لے آؤ چٹائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل جی اسیں ایتھے برآمدے چ کیتا سی بکرا، تے ہن جی اسیں باہر کرنا وا۔ چلو جی، آ پچھے نوں کھچ نا، دو پلے ہور پچھے نوں کھچ لے بھاویں۔ میں تینوں کپڑے لیا دینا۔ ہیں؟ کپڑے اتے پا دو تاکہ خون نہ لگے۔ کیونکہ جی کپڑیاں توں بغیر جیہڑا نا، ایہہ چٹائی ساڈی خراب ہو جانی۔ کل ایہہ بکرے دے تھلے وچھایا سی گوشت تھلے، ہن ایہی جی مقدس نے دھو دتے سی۔ تے میں کہیا جی ایہی ہن جیہڑا نا ویہڑے دے گوشت تھلے وچھا دینے آں۔ نہیں، نہیں، آہ دو چادراں بتھیریاں۔ ہاں، بہت آ چادراں۔ مکدیاں ہی نہیں۔ چٹائی اینی بڑی ہے۔ سورج وی جیہڑا ہے نا، اوہ اکھ مارن نوں کاہلا وا۔ اللہ خیر کرے، اکھ مارن توں پہلوں پہلوں اپنا ایہہ کم نبیڑ لینا آپاں۔ ماشاءاللہ، بسم اللہ۔ ایہہ ہن چادر دوبارہ کھلی کر کے وچھا دیو نا چادر، پھڑ کے تھلے اتے کر دیو۔ ہیں؟ تھلے اتے چادر کر دیو نا تاکہ نکلے نہ، گوشت چٹائی تے نہ لگے، مطلب مقصد ایہہ ہے۔ شکر الحمدللہ، اے میرے اللہ، تیرا لاکھ لاکھ شکر ہے جی۔ گوشت ساڈا ہو گیا، ویہڑا ہو گیا، تے جی ایہنوں میں اندر رکھ لیا، سارا کیتا باہر بیٹھ کے ہے۔ امی ستے پئے تے مقدس نوں میں اٹھایا کیونکہ راتی لیٹ ستی سی۔ تے شاپر ہن نہیں ہیگے، تے شاپر میں جا کے لے آواں فیر، ہیں۔ توں ایتھوں ہلنا نہیں ہے، نہیں تے کویاں نے چک چک کے سارا لے جانا۔ اوکے ہو گیا۔ میں شاپر لے کے آیا، کلو کلو والے شاپر لے آؤنے، جداں پہلے لئے سی، ہیں۔ کلو کلو پائی جاواں گے۔ کلو والے شاپر لے آیا مقدس، ٹھیک ہے۔ میں کہیا چھیتی چھیتی پا لئیے، کدے کیڑیاں نہ کٹ، دھپ آ گئی نا تے فیر معاملات بڑے خراب ہو جانے۔ ہاں، میں شاپر اس واسطے کلو والے لے آیا بتھیرے۔ کنڈا کتھے پیا اپنا گوشت تولن والا؟ اکو جیہا جائے گا نا ساریاں نوں، کنڈے تے تولاں گے ساریاں نوں اکو جائے گا، ودھ گھٹ نہیں جائے گا۔ کی خیال ہے؟ چلو جی، شکر الحمدللہ جی، شکر الحمدللہ، الحمدللہ۔ دھپ آ رہی۔ گوشت جی سارا میں شاپراں چ پیک کر لیا۔ ایہہ تسیں دیکھو، آہ شاپر پئے، کچھ آہ شاپر پئے ہے، کچھ اوہ شاپر پئے ہے۔ کہن دا مقصد ایہہ ہے کہ جی ہن اللہ نوں یاد کر کے رنگیلی تے لددے آں تے کم از کم 2 توں 3 گھنٹے لگنے آ، کیونکہ لبھ لبھ کے، پھر پھر کے گوشت دینا۔ شاپراں چ میں پا لینا، کسے نوں دسنا نہیں گوشت، جیہڑا مینوں نظر آیا پکڑا دینا۔ اللہ اللہ خیر صلا۔ ٹھیک ہو گیا۔ اللہ پاک دیکھ رہیا ہے، انشاءاللہ تعالیٰ اللہ پاک کامیابی دے گا۔ چلو جی۔ جیہڑے حقدار اللہ اوہناں لے دے جائے۔ پچھے کر، پچھے کر۔ ایہہ تے ہن کوئی تھیلا اک ادھا دے آکھا، شاپر وڈا ہو گیا ہے۔ ہاں، ایہدے وچ، ہاں۔ اک ہی ہے۔ چلو، اللہ خیر کرے گا۔ آہ بالٹی آ چک کے پانی دے وچ پا دے ٹباں دے، ہیں۔ آہ کنڈا جیہڑا۔ لو جی، وچ فون آ گیا، عمران بھائی، ایہہ وی عمران بھائی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی عمران بھائی، کی حال چال، کداں، ٹھیک ہو؟ ہاں جی، ہاں جی، میں بس نکل رہیا سر، تہاڈے کول پہنچ رہیا گوشت لے کے۔ تسی بے فکر ہو جاؤ۔ کتھے ہو؟ چکی تے؟ ہاں ہاں، اس گیٹ دے کول۔ کی ہن کم کردے ہو؟ نہیں تے ہن چکی والا کم، مزدوری چھڈ دتی اوتھوں؟ ہوٹل بنایا سی، پتہ لگیا سی ہوٹل بنایا، توں اوہ وی چھڈ دتا۔ چل اللہ پاک برکت پائے، اللہ پاک تینوں صحت دے، کامیابی دے۔ چلو میں لے کے آ رہیا ہاں۔ ہاں، بچیاں نوں کہیں بس دعا کرن کہ اللہ پاک نے جنہاں دے وسیلہ بھیجیا، جنہاں نے بھیجیا، اللہ پاک اوہناں نوں ایہدی مزید اللہ دی راہ تے دین دی توفیق عطا فرمائے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، بس دعا کرو کہ اللہ پاک قبول فرمائے، اللہ پاک جیہڑا ہے نا اوہناں نوں تندرستی، صحت، کامیابیاں عطا فرمائے، ہمیشہ اللہ پاک اوہناں دے گھراں چ خوشیاں دیوے، جنہاں نے تہاڈا، ساڈا اور ساڈے ورگیاں کئیاں دا سوچیا ہے۔ آمین۔ اس طرح جی میں شاپر دے وڈے دے وچ پا کے نا پیکٹ ایداں لے کے جاواں گا اپنی رنگیلی تے رکھ کے۔ تے جی ہن چھیتی چھیتی چلدے آں۔ کل دا میں کھانا کھادا ہویا ہے، صبح ناشتہ کیتا سی، نہ سارا دن کل کجھ کھادا، نہ ہی رات دل کیتا کھانا کھان نوں۔ جاگدے رہے آں، چائے پیتی ہے۔ تے اس توں علاوہ جی ہن وی اجے تک نہیں کھادا۔ آ کے انشاءاللہ ناشتہ کردے آں۔ پہلے ایہہ تقسیم کر لئیے کیونکہ بہت ضروری ہے مقدس۔ اور آہ موٹر سائیکل پھڑیں، موٹر سائیکل پھڑ، میں اتے رکھاں ٹینکی دے اتے۔ آئیں، آئیں چھیتی۔ اینے سوہنے شاپر لین۔ ہاں۔ اٹھ بنیا ہے، بکرا بنیا ہے، تے ایہہ بنیا ہے دوسرا بھینسا۔ ٹھیک ہو گیا۔ اک تیرا، اک دوسرے دا، عمران دا، تے اک ساگر بھائی دا۔ جداں کہ جی ایہہ دیکھو، ایہہ رو والا ہے، اوہ برف والا ہے، درزی ہے، سلون والا ہے، اوہ معذور ہے۔ ایہناں ساریاں نوں جی انشاءاللہ تعالیٰ گوشت تقسیم کرنا ہے۔ ایہناں چوں کسے دی قربانی نہیں ہے۔ ایہہ جیہڑے چوک جنیاں وی دکاناں، کوئی کسے کول ملازمت کردا۔ ہن ایہہ برف جیہڑا ہے کسے دی رکھ کے سیل کر رہیا۔ اسے طرح جیہڑا نا، چلو وچاریاں دے گھر گوشت پکے گا تے دعاواں دین گیاں ساڈی بھیناں نوں جنہاں نے قربانی دتی۔